انسان ہے، بڑا کیا گزرے انسان ہے جدوں کو 2-4 دن لوگاں دیا لانتاں پئیاں نا تے لوگاں نے مندہ بولیا، لوگاں نے جناب اس پریشان کرنے والا ہمسائے نو لوگاں نے گندے لفظاں تے یاد کرنا شروع کیتا، یار بڑا گندا گوانڈی، بڑا برا ہمسایا ہے، بڑا پریشان کر دے۔ آخر کارے پڑوسی بندہ آگیا کہندہ یار میں نے اللہ واسطے معاف کر دے، ایندہ تو تینے پریشان نہیں کرانگا۔ سنو، اگر ہمسایا تنگے، گوانڈی تنگے، ساڑی زبان تو، ساڑی حرکتاں تو، ساڑے معاملات تو، تو پھر گل طرح دھیان نہ سن لو۔ رب دی عزت دی قسم میں نہیں کہندہ، رسول اللہ فرمانے ایسا بدبخت اللہ دی جنت ہوتی حرام ہو جائے گا۔ میں کسی دی جنت دا ٹھیکیدار نہیں، میری بہناں بھی سن رہیاں ہونگیاں، میری بیٹیاں ماما بھی سن رہی ہیں، تسی بھی گھر جا کے سنانا تو گل تہاڈے واسطے بھی کہنا چاہنا۔ توجہ ذرا، او در وجدائی وس دے ڈیرے دار، او جد کامن واسا کرنا ہے کی چائی محل او چیرے دار، او پانی تے تر دیا بلبلیا ایک ایمان تیری زندگانی ہے، پانی تے تر دیا بلبلیا کی ایمان تیری زندگانی ہے، دل نہ لاوی اس دنیا تے۔ بسم اللہ الرحمن الرحیم، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا۔ اے لوگو، اللہ دی عبادت کرو اور اللہ سبحانہ و تعالیٰ دے نال کسی نو شریک نہ ٹھہراؤ، اور اپنے والدین نال احسان کرو، اور قریبی رشتہ داراں دے نال اور یتیمہ اور مسکینہ دے نال بھی احسان کرو، والجار ذی القربى، اور قریبی پڑوسی دے نال بھی احسان کرو، والجار الجنوبی، اور دور دے ہمسائے نال بھی، دور دے پڑوسی نال بھی احسان کرو، والصاحب بالجنبی، اور پہلو دے ساتھی نال بھی احسان کرو، وابن السبیل، اور مسافران دے نال بھی احسان کرو، وما ملکت ایمانکم، اور جنہاں نو تسی اپنے متحد یعنی اپنی لونڈیاں بنایا انہاں نال بھی احسان کرو۔ بے شک اللہ سبحانہ و تعالی فخر کرنے والے انو اور تکبر کرنے والے انو کدی بھی پسند نہیں فرماندہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی پاک ذات واسطے خاص ہے۔ بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تجبہ مقدسہ مطہرہ معصبہ وات خاصے۔ پیارے بھائیوں، عزیز ساتھیوں، قابل قدر میرے بزرگوں، پردے اندر بیٹھ کر سننے والے ماؤں بہنوں بیٹیوں، اللہ سبحانہ و تعالیٰ دا احسان عظیم رب العالمین نے اول وقت دی اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے اپنے کار اندر بیٹھن دی سعادت بخشی ہے۔ میرا اور تساں دا یہ والا ٹائم وقت اللہ پاک نے قیمتی بنایا ہے۔ میرے دلی دعا ہے اللہ میری حاضری تمام خواتین و حضرات دی تشریف آوری اپنی رحمت دے نال قبول فرمائے۔ اس مسجد اس مرکز جتنے بھی معاونین، منتظمین، ذمہ داران، مرد عورتہ، امام و خطیب اور بانیان جو بھی دنیا تو جا چکے ہیں، اللہ تعالیٰ معاف فرما کے اپنے جنت دا مہمان بنائے، اور جو اس مرکز دی اس گھر دی
چوکی داری کرنے والے، اس دین دے پودے دی آبیاری کرنے والے، اللہ تعالیٰ انہاں دی ایمان دی، عزت دی، غیرت دی، حیا دی، دین دی، دنیا دی، آخرت دی قدم قدم تے حفاظت فرمائے۔ سب کہہ دو آمین۔ حضرات محترم، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر حقوق العبادی سیریل شروع کیتی ہے۔ پچھلے جمعے دے اندر وَبِفَضْلِهِ تعالیٰ قرآن و سنت دی روشنی دے اندر مزدوراں دے حقوق، ملازمین دے حقوق اور بڑے لوگاں دے جڑے متحد لوگ نے انہاں دے حق دی میں بات کر چکے ہیں۔ دعا کیجیے اللہ پاک انہاں کمزور لوگاں نے احسان کرن دی توفیق عطا فرمائے۔ وعدے دے مطابق اللہ سبحانہ و تعالیٰ دی رحمت اور اس دی توفیق فضل و کرم دے نال اج دے خطبہ جمعہ دے اندر وَبِفَضْلِهِ تعالیٰ قرآن و سنت دی روشنی دی اندر ہمسایوں کے حقوق، گوانڈیاں دے حقوق، اس حوالے نال میں کچھ چند باتیں عرض کرنیاں نے۔ دعا فرمائیے گا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، نیکی اور عبادت سمجھ کے کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جو میں بیان کرا تو اسی سماعت فرماؤ۔ اللہ میرے سمیت تمام احبابنوں پوری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک سانو چنگے ہمسائے دے دے، چنگے گوانڈی دے دے، اور اللہ پاک سانو بھی چنگا بنن دی توفیق عطا فرمائے۔ صحیح روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اربع من السعادہ، اے امت لوگو، چار چیزاں خوش بختی دی علامت نے، چار چیزاں خوش نصیبی دی علامت نے۔ جس بندہ خوش نصیب نو اللہ رب العزت نے چار چیزاں نال مالا مال فرمایا ہے، اس بندے دے مقدر بڑے لکی نے اور بڑی قسمت والا اور بڑے اچھے نصیبہ والا وہ انسان ہے۔ گل ذرا دھیان نہ سنو، نبی علیہ السلام نے فرمایا ہے، المرأۃ الصالحہ، جن اللہ پاک نے غیرت، حیا، ایمان والی نیک بیوی عطا فرمائی ہے، خاوندی تابع دار وفا شعار تے خدمت گزار اللہ نے اہلیہ زوجہ رفیقہ حیات نو عطا فرمایا ہے، وہ بندہ بڑا خوش نصیب ہے۔ دوسرے نمبر تے رسول اللہ نے فرمایا ہے، المسکن الواسع، لوگو جس بندے نو اللہ رب العزت نے کھلی حویلی عطا فرمائی ہے، ذاتی اور کھلا مکان عطا فرمایا ہے، اللہ نے ذاتی اپنی جھونپڑی اپنا مکان عطا فرمایا ہے، وہ بندہ بڑا ہی خوش نصیب ہے۔ اور تیسرے نمبر دے نبی علیہ السلام نے فرمایا ہے، والجار الصالح، لوگوں جنہوں اللہ نے چنگا تے نیک گوانڈی عطا فرمایا ہے، غیرت حیا والا ایمان والا اللہ تعالیٰ نے پڑوسی عطا فرمایا ہے۔ نبی علیہ السلام دا فرمان ہے، جیدہ ہمسایہ چنگا ہے، جیدہ گوانڈی چنگا ہے، جیدہ پڑوسی چنگا ہے، وہ بندہ بڑا ہی مقدرہ والا ہے اور بندہ بڑا ہی نصیبہ والا ہے۔ اور بھائیوں میرے بزرگوں، چوتھے نمبر دے نبی علیہ السلام نے فرمایا ہے، المرکب الحنی، جن اللہ پاک نے آرام دہ سواری عطا فرمائی ہے، ذاتی اللہ نے لدہ عطا فرمایا ہے، جان آنوات اللہ نے ذاتی کنویس عطا فرمائی ہے، وہ بندہ بڑا ہی خوش نصیب ہے، وہ بندہ ہی بڑا خوش قسمت ہے۔ اور ایک اور حدیث تجربہ دراتے آنا سماعت فرمانا، صحیح روایت ہے، میرے اور تشہد ہادی رہنما امام الانبیاء جناب محمد رسول اللہ، پھر بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات گلہ دراتے آنا سنیا جے، اگر میرے اور تواڈے ہمسائے گوانڈی پڑوسی ساڈے تے ہتھوں خوشی نے، اگر اسی انہاں دے صحیح حق ادا کر رہے ہیں، اللہ پاک دا شکر ادا کرنا ہے۔ اگر ہمسایاں دے معاملے دے اندر اگر اسی کوئی کسی مسٹیک دا شکار ہاں، اگر کسی جناب کمی کوتاہی دا شکار ہاں، آج مل ملا کے اپنا محاسبہ کرنا ہے۔ میں دعا کرنا چاہنا اللہ صحیح معنی در سانو نیک بنا دے۔ اور ذرا سیدی طیبہ دا ترجمہ سماعت فرمانا، امام الانبیاء جناب محمد رسول اللہ، پھر بولو
حدیثہ ذرا توجہ فرمانا ہے. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کیتا گیا کہ سونے آئے سب تو بہترین انسان کون ہے, سب تو چنگا انسان کون ہے, سب تو اعلیٰ افضل اور خوبصورت انسان کون ہے. حضرات میں تھوڑی توجہ دا مشتاق ہے. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا لوگو اپنے پڑوسیوں نے احسان کرنے والا, اپنے ہمسایوں چنگا سلوک کرنے والا اور اپنے گوانڈیوں نے احسان کرنے والا کائنات دا بہترین انسان ہے. اللہ تو نے بہترین بنا دے. حضرات رات آنا سماعت فرمانا ہے. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کیتا گیا کہ سونے آئے سب تو بہترین انسان تو سمجھ آگئی. آقا جی ذرا ارشاد فرمائیے گا بدترین انسان کون ہے. آقا سب تو گندا انسان کون ہے, کمینہ بندہ کیڑا لوگوں ذرا تیان سننا ہے. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا لوگوں پڑوسیوں را زیادتیاں کرنے والا, گوانڈیاں نو تنگ کرنے والا, ہمسایوں نو پریشان کرنے والا, ہمسایوں نو ذلیل کرنے والا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے کائنات دا بدترین انسان, کائنات دا کمینہ تے گندہ انسان. اللہ میں مسافر آدمی دعا کرنا اپنی رحمت دے نال سانو سارے نو بہترین بنا دے, اللہ نفیس ترین بنا دے. اور سنو میں بخاری دے حدیث دا ترجمہ کرا. اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے. لوگوں درہ تیار نسل میرے پاک پیغمبر دا فرمانے کہ لوگوں میں محمد کول آسمان جو جبریل آئے, آسمان اللہ نے اپنا فرشتہ جبریل نو بھیجے آئے جبریل میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت عالیہ دے اندر ہے. حضرات توجہ فرمانا ہے پیارے جبریل نے میرے پاک پیغمبر دے سامنے ہمسایہ دا حق بیان پہ کر دیں. آقا سونے آئے ہمسایہ دا گوانڈی اے وی حق بندہ ہے, اے وی حق بندہ ہے, اے وی حق بندہ ہے. محبت کرنے, پیار کرنا, احساس کرنا, خیال کرنا, دھیان کرنا ہے. اللہ اکبر کبیرہ توجہ فرمانا ہے. امام الانبیاء دا فرمانے کے لوگوں جبریل امین نے اپنے گوانڈیاں دے متعلق, پڑوسیاں دے متعلق محمد کریم نو اینیاں وصیتاں کی تھی, اینیاں وصیتاں کی تھی. بار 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 جبریل امین نے پڑوسی دے حق نو بیان فرمایا. میرے آقا دا فرمانے کہ لوگ محمد کی نے ایک گمان کیتا میں اے سمجھیا جنہ حق نا جنہ پڑوسی دا گوانڈے دا حق. میرے آقا دا فرمانے کہ لوگ میں نے اس طرح سمجھیا ہے اے میرا پڑوسی میری جائیداد دا وارث بن جائے گا. اللہ اکبر. سارے سوچنے میں بھی سوچنا جو کہ میرے بھی سجے کبے گھر نے, تسی بھی سوچنا تواڈے بھی پڑوسی نے گوانڈی نے. حضرات سنو انہاں دے حقوق ہی نے گلاں درات یا نام سایاں دا حق میں نمبر وائز انشاءاللہ 5-6 بات درد کرنیاں نے. توجہ فرمانا ہے ہم سایاں دا حق کی ہے, پڑوسیاں دا حق کی پہلے حق دی بات کرنا چاہنا ہے. حضرات درات یا نہ سننا ہے پڑوسی دی ہمسائے دی گوانڈی عزت دی حفاظت کی جائے, او دی غیرت حیا ایمان نو بچایا دے حفاظت کی جائے. اللہ اکبر کبیرہ توجہ. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے کے لوگوں جس بندے کو پڑوسی دی عزت محفوظ نہیں کائنات دا بدترین گندا کمینہ انسان ہے. ہن غصہ نہ کرے آ جائے. اے سوشل میڈیا تے فیس بک نے تے واٹس ایپ نے تے نہ فلماں ڈرامے نے اتنا گند پایا ہے, اتنا دماغ خراب ہویا جے دے نوجوان دا. غصہ نہیں کرنا. پڑوسی دی بیٹی دا پتہ ہے انہیں کالج کدوں جانا ہے, یونیورسٹی کدوں واپس آنا ہے. پڑوسی دی بیوی دا پتہ ہے, او دی غربت دا بھی پتہ نہیں, او دے پک پیاس تے دی بیماری دا بھی علم کوئی نہیں ہے. بھائیو
کسی دی عزت یا حملہ کرنا بہت بڑا جرم ہے، کسی دی عزت نہ کھیلنا بہت بڑا گناہ ہے، زنا تے بدکاری بہت بڑا جرم ہے۔ آئیے میں بخاری دی روایت پڑھن لگا۔ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا، لوگو توجہ، نبی پاک دا فرمانے، لا یزنی زانی ہین یزنی وہو مؤمن ولا یسرق سارق ہین یسرق وہو مؤمن۔ صحیح بخاری دے الفاظ نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں کہ لوگوں زانے زنا کرے تے مومن نہیں ہویا کردا ہے۔ میرے آقا دا فرمانے کہ لوگوں اس زنا کرنے والا، بدکاری کرنے والا، اپنے جوانی نو غیرت نو حیا نو دات لانے والا ایسا بندہ اے دیکھو ایمان نکل ڈایا کردا ہے، بہت بڑا جرم ہے۔ لیکن سنو، بدکاری فی نفسی ہی بہت بڑا جرم ہے، کبیرہ گناہ ہے، اور لیکن کبھی کبھار ایک بدکاری اکبر الکبائر بن جاندہ، بڑے گناہ تو بھی بڑا بن جایا کردا۔ وہ کیسے؟ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا، لوگو ایک بندہ بدکاری کرے، زنا کرے، بے حیائی تے بے غیرتی دا کام کرے، نبی پاک دا فرمانے کہ لوگو اونا او بندہ گنہگار نے جنہ پڑوسی دی بیوی تے ہم سائے نال زیادتی تے زنا کرنے والا بندہ گنہگار ہے۔ صحیح حدیث پاک ہے۔ امام الانبیاء علیہ السلام فرماندے نے کسی پڑوسی دی عورت نہ زیادتی کرنے والا، ہمسائے دی بیوی تے بیٹی نہ زنا کرنے والا، منہ کالا کرنے والا، میرے آقا دا فرمانے کہ لوگو عام عورتاں نال 10 مرتبہ بدکاری کرنا بڑا جرم ہے۔ آسے پیسے منہ مارے تے 10 مرتبہ بدکاری کرے، انہیں اونا گناہ نہیں حاصل کیتا جنہاں اپنے ہمسائے نہ زیادتی کر کے اس بندے نے اپنا منہ کالا کر لے اور ایمان دا بیڑا غرق کر لے آئے۔ ہمسائے دا حق ہے، عزت دی حفاظت کیتی جائے، عزت پہرا دیتا جائے، ہمسائے دی عزت نہ اپنی عزت سمجھیا جائے، ہمسائے دی آبرو نہ اپنی آبرور سمجھیا جائے۔ حضرات یاد نہ سننا، ہمسائے دا حق کے، گوانڈی دا حق کے، پڑوسی دا حق کے، توجہ فرمانا اے دینار تحفے تحائف دا لین دین کیتا جا، تحفے دیتے جان، اللہ اکبر کی بھی اے نبی پاک شیرت با صحابت۔ حضرات یاد نہ سننا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث تے لوگ صحابہ عمل کرنے والے، نبی دے جان سر وفادار عمل کرنے والے، پڑوسیاں گوانڈیاں نہ تحفہ دینے والے، توجہ فرمانا صحیح حدیث پاک امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کسے صحابی دے کار اندر کسے بندے نے، کسے صحابی نے بکری دا سیرہ بطور تحفہ بھیجیا، بکرے دی شری بطور تحفہ بھیجیا، بطور گفٹ بھیجیا۔ حضرات یاد نہ سننا، انہیں سوچیا میرا پڑوسی زیادہ ضرورت مند، انہیں ادھر بھیجے چھوڑیا، انہیں سوچیا اگلا سے زیادہ ضرورت مند، انہیں انہاں دے گھر بھیج چھوڑیا۔ حتیٰ کہ صحیح روایت اندر موجود ہے اے بکری دا شیرہ، بکری دی شری 7 گھراں دا چکر لگا گئے، پہلے دوبارہ پہلے گھر اندر پھر آ جاندی ہے۔ اللہ اکبر۔ اسی تحفے تحائف دین والے دین لگی ہے نا، اسی پہلے اپنے وینے ہاں، انڈا ونے شرینے مڑ مڑ کر دے آنو، رشتہ دار پہلے بلا لے، پہنا پائی پہلے بلا لے، عزیز پہلے بلا لے، اے جی کی ہون لگا؟ اللہ واسطہ ہون لگا ہے، یہ صدقہ کرن لگا ہے، یہ صدقہ نہیں، یہ اپنی رشتہ داری تو پھالی ہے۔ اللہ کو میں دعا کروں اللہ ہم سایاں دا حق ادا کرن دی توفیق عطا فرمائے۔
امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے کے لوگوں تحفے دینا ہم سائدہ کے تحفے قبول کرنا بھی ہم سائدہ کے اللہ اکبر کبر تیسری بات کرنا چاہنا توجہ فرمانا ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے کے لوگوں ہم سائدہ کے نو کھانا بھی کھلانا ہے اے دے بھوک دا بھی خیال کرنا ہے ضرورتاں دا بھی خیال کرنا ہے لوگوں سے بخاری دی روایت پڑھنا چاہنا ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے توجہ جڑا بندہ پیٹ پر کے سو جائے جنہیں پیٹ پر کے کھانا کھا لیا ایدہ پڑوسی بھوکا تے پیاسا ایسا نبی دا فرمانے ایسا بندہ مومن نہیں کدی خیال کیتا جنہیں پڑوسی دی بھوک دا خیال نہیں کیتا گوانڈی دی بھوک دا خیال نہیں کیتا گوانڈی دی پڑوسی دی ہمسائے دی بھوک دا خیال نہیں کیتا میں تو اللہ دا واسطہ دے کہ ہمیشہ کے بعد کہا کرنا سونیا رب نے تیرا دولتاں تا فرمائی عزتاں مالا مال اللہ نے تیرا مالوں سارنا نوازے آئے کار فروٹ لے کے آیا کر کھانے لے کے آیا کر اپنے بچیانوں اچھے تھے کھانے کھلایا کر خدا را اینا اس فروٹ دے چھلکے باہر نہ سٹیا کر غریبان دا دل دکھدا ہوئے گا ساڑھے استاد جی فرما دے ہوندے سن دے ایک بڑا خوبصورت جملہ اللہ کرے کہ رحمت فرمائے مولانا شمعون صاحب رحمہ اللہ بڑی عظیم شخصیت اللہ دے ولی فرما دے ہوندے سن دے کہ بیٹا اپنے کاروں دا جدہ بھی کوئی چیز لے کے آنی چھپا کے لے کے آنی چھپا کے لے کے آنی میں کتنا سوال کیتا استاد جی حکمت کی ہے کہنے لگے تھیلے چپا کے کپڑے دے تھیلے بڑے ہوندے نے کپڑے دے تھیلے چپا کے چھپا کے لے آنی میں کہ استاد جی حکمت کی ہے فرمان لگے نمبر ایک بندہ نظر بات تو بچ جاندہ ہے کی نہیں کچھ کی پتہ کی لے کے آ رہے ہیں اور دوسرے نمبر تے فرمایا کسی غریب دی نظر پہ گی نا تو دا دل دکھے گا کاش میرے کل بھی پیسے ہو دے میں بھی فروٹ لے کے آندہ حضرات راتے یا اللہ سننا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب بندہ پیٹ پر کے کھانا کھا کے سو جائے اور ایدہ پڑوسی بندہ بھوکا سو جائے اے بندہ مومن نہیں رج کے سون والا مومن نہیں ایمان والا نہیں ہو سکتا اللہ دا قرآن بھی اعلان کر رہا سونے ہو اللہ دا قرآن بولے آئے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ اللہ دا قرآن ہے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سنے اعلان کر دی لوگ اللہ دی عبادت کرنی ہے اور اپنے ماں باپ پر احسان کرنا ہے قریبی رشتہ داروں نال خیال کرنا ہے یتیماں نال غریباں نال احسان کرنا اللہ دا قرآن ہے والجار ذل قربا اپنے قریبی پڑوسیاں دا خیال کرنا قریبی پڑوسیاں دا خیال کرنا دھیان رکھنا ہے اللہ اکبر کبیر اللہ دا قرآن کے لوگ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ نے اہل ایمان دی اوصاف نو بیان فرمایا اللہ نے اہل ایمان دی عظمت فضیلت نو بیان فرمایا کہ لوگو اہل ایمان اللہ دی محبت حاصل کرنے واسطے یتیمہ غریباں مسکیناں نال محبت کر دینے پڑوسیاں نو کھانا کھلان دینے نہ دے ضرورتاں دا خیال کر دینے اللہ اکبر کبیرہ توجہ فرمانا امام الانبیاء جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दा फरमाने के लोगो हमसाया दहाक के इन्हां नो खाना खिलाया जे, इन्हां नो खाना खिलाया जाए, खाना खिलाया जाए। और सुनो सुनो एक और भी गल करना चाहना है। इमामुल अंबिया जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दा फरमाने के लोगो पड़ोसियां नो तंग ना कीता जाए, परेशान ना कीता जाए। चुप करने, पड़ोसियों ने तंग नहीं करना, पड़ोसियों ने परेशान नहीं करना, सताना नहीं, रुलाना नहीं। अल्लाह अकबर। ऐ सुनो, सही रिवायत है। इमामुल अंबिया जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी खिदमत आलिया दे अंदर एक बंदा है, कहता आका सोने पड़ोसी बड़ा तंग करदा, बड़ा परेशान करदा है। मेरे पास वेखो आका सोने मेरा गवांडी पड़ोसी बड़ा तंग करदा, बड़ा परेशान, बड़ा सतांदा है। आए दिन कोई ना कोई रौला पा लेंदा, कदी बच्चे तो लड़ाई, कदी पानी तो लड़ाई, कदी लंगर तो लड़ाई, को रोज दा तमाशा। मेरा आका फरमाते हैं सबर कर, सबर कर, अल्लाह बेहतर फरमाएगा। वापस चला गया, 2-4 दिन गुजरे, फिर आके आका जी बड़ा परेशान कर, फरमाया सबर कर, सबर कर। फिर की होया? फिर आ गया, कहना आका सोने पड़ोसी बड़ा तंग करदा, बड़ा परेशान करदा है। इमामुल अंबिया जनाबे मोहम्मद रसूलुल्लाह बोलो सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फरमाते हैं इवें कर, अपने घर का समान कढ़ के गली विच रख दे। ठीक है यार रसूल इवें करांगा। इन्हें अपने घर का समान निकालिया, गली च इन्हें ढेरी कर छड़िया। आंदे जांदे लोग पुछदे ने की होया, कहंदा गवांढी तो तंग आ। जरा बंदा आंदा की होया, कहंदा हमसाए ने बड़ा सताया। लोगों ने ना लंघते टपदे ने बड़ा इनू जनाब मंदा आखिया, बड़ा बुरा किया, बड़ा गंदा इंसान है, बड़ा गया गुजरे इंसान है। तरीका रसूल अल्लाह ने दसे है। तवज्जो फरमाना, जिदों को 2-4 दिन लोगों दी लानता पईयां ना, ते लोगों ने मंदा बोलिया, लोगों ने जनाब इस परेशान करने वाला हमसाए नो लोगों ने गंदे लफ्ज़ां ते याद करना शुरू किया। यार बड़ा गंदा गवांढी, बड़ा बुरा हमसाया है, बड़ा परेशान कर दे। आखिरकार पड़ोसी बंदा आ गया, कहंदा यार मैनू अल्लाह वास्ते मुआफ कर दे, ऐंदा तो तेन परेशान नहीं करांगा। जो पिछली हो गई है ना वो मैनू माफ़ कर दे, ऐंदा तो मेरे तेन कोई शिकायत नहीं मिले। और सुनो, अगर हमसाया तंग है, गवांढी तंग है, साड़ी जबान तो, साड़ी हरकतां तो, साढ़े मुआमलात तो, फिर गल जरा ध्यान ना सुन लो। रब की इज्जत की कसम मैं नहीं कहता, रसूल दा फरमान ऐसा बदबख्त अल्लाह की जन्नत उत्ते हराम हो जाएगा। मैं किसी की जन्नत का ठेकेदार नहीं। मेरिया भैन भी सुन रही होनगियां, मेरिया बेटियां मावां भी सुन रही ने, तुसी भी घर जाके सुनाना। तो गल तुहाडे वास्ते भी कहना चाहना, तवज्जो तरा। इमामुल अंबिया जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम तशरीफ फरमाने आका दे सामने औरतां दी गल्लां शुरू हो जांदियां ने। नबी पाक दे सामने मसूरा दी गल्लां होईयां। इस सहाबी कहंदा आका सोने इन्ना फुलानता तुज़कर मिन किल्लति सयामिहा व सदक़तिहा गैर अन्नहा ला तुज़ी जिरानहा बिलिसानिहा क़ाल हिया फिल जन्नह। आका सोने फलां महल्ले च एक औरत रहिंदी है, फलां कलोनी फलां सोसाइटी की एक औरत रहिंदी। आका सोने फर्दी नमाज़ां दी पाबंदी कर दी है, हो सके तहज्जुद भी अदा कर लेंदी। आका सोने जितों तक उहदे बचड़ दा ताल्लुक है, उहदे पैसे दा ताल्लुक है, आका सोने
کم کم صدقہ خیرات کر دی. حدیث الفاظ نے آقا سونے پرید دے ٹکڑے خرچ کر دیے, بالکل تھوڑے ہلکے درجے دا صدقہ خیرات کر دیے, لیکن آقا سونے اور زبان دی بڑی چنگی ہے, گوانڈی بڑے خوش نے, گوانڈی بڑے راضی, ہمسائے بڑے راضی نے. لوگوں ذرا تیار نہ سننا, امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے کہ لوگوں گوانڈیاں نو سکھ دینے والے, گوانڈیاں نال محبت پیار دے, گوانڈیاں دے ساتھ کرنے والے, نبی پاک دا فرمانے کہ لوگ محمد کریم اس بعد ضمانت بشارت سنا رہے آوے, اللہ سی عورت نو جنت دا مہمان بنائے گا. زبان نہیں چلان دی, زبان دا وارہ استعمال نہیں کر دی, اللہ جنت دے گا. اور نال میں صحیح بخاری دی حدیث بھی پڑھنا ضروری اور مناسب سمجھنا ہے. لوگوں تراتے آنا سنا صحیح بخاری دی روایت ہے, امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے, من یعظم لی ما بین لحییہ وما بین رجلیہ اعظم اللہ الجنہ. آقا دا فرمانے کہ صحابہ جرا بندہ محمد کریم نو دو چیزاں دے زمانہ دے گا, میں جنت دا ضامن بن جانا. کئی مرتبہ روایت سنی, میں دوبارہ رپیٹ کر دینا ہے چونکہ موضوع دی مناسبت بات رضا کرا توجہ فرمانا ہے. امام الانبیاء دا فرمانے کہ لوگ عزت دی زمانہ دینے والا, غیرت دی زمانہ دینے والا, حیا اور ایمان دی زمانہ دینے والا. دوسری بات سنو ذرا دھیان دینا, امام الانبیاء دا فرمانے کہ لوگ زبان دی زمانہ دینے والا, مرد ہوئے یا عورت ہوئے, جرا بندہ اپنے مرد عورت زبان دی زمانہ دے دے, نبی پاک دا فرمان لوگ میں محمد کریم ضامن ہاں, اللہ جنت دا مہمان بنائے گا. اور اللہ سبحانہ وتعالی دا قرآن اعلان کر رہا ہے, فرمائے بسم اللہ الرحمن الرحیم, یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. یا ایمانو والو, اللہ کو ڈر جائیے, زبان صحیح کر لیجیے, زبان دا صحیح استعمال یقینی بنائیے, زبان دا صحیح استعمال کرو. اللہ فائدہ کیوں نا, مال کے کہنا دا قرآن یصلح لکم اعمالکم, اللہ پاک توڑے سارے معاملات ہی درست فرمائے گا. زبان دی سچائی, زبان دا صحیح استعمال دنیا دے سارے معاملات دی دی ضمانت ہے. جنہیں بھی سارے معاملات بگڑے نے نا, اس زبان دی وجہ تو پیو دی پیو نہ نہیں بن دی, پیو دی پتر نہ نہیں بن دی, پتر دی پیو نہ نہیں بن دی. زبان دی نجایت اور بہودہ توارہ استعمال دا نتیجہ ہے. خاوند بیوی تو تانگے, بیوی خاوند ہتھوں تانگے, کیوں؟ زبان دا وارہ استعمال ہے. ہمسایہ ہم چاہے تو تانگے, زبان دا گندہ وارہ استعمال ہے. لوگو اللہ دا قرآن زبان صحیح استعمال کرو, یصلح لکم اعمالکم, اللہ توڑے سارے کام سیدھے کر چھڑے گا. اور فائدہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ, اللہ پاک توڑی زندگی دے سارے گناہ بھی معاف فرمائے گا. اور فائدہ فرمائے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. لوگو زبان دا صحیح استعمال کرنا, اللہ دا بھی حکم ہے, رسول اللہ دا بھی حکم ہے, اللہ دا بھی آرڈر ہے, رسول اللہ دا بھی آرڈر ہے. اور جنہ بندہ اللہ دی مننے گا, نبی دی مننے گا, اللہ دے آرڈر دا حیا کرے, نبی پاک دے فرمان دے حکم دا حیا کرے, فقد فاز فوزا عظیما, اللہ بہت بڑی کامیابی نال مالا مال فرمائے گا. آقا جی عورت دی نمازہ تھوڑیاں, صدقہ تھوڑا, لیکن زبان بڑی چنگی, ہمسائے بڑے سکھی نے, فرمایا جنتی ہے. سنو, میں کسی دی جنت دا ٹھیکے دار نہیں میری بہنوں. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے ایک اور عورت دی باتاں ہوئیاں.
ان فلانہ تذکر من کثرت سیامیہا وصدقتیہا. آقا سنے فلاں عورت کثرت نمازاں ادا کر دیے، کثرت آقا سونے تہجد دی پابندی نوافل دی ادا کی، اور آقا سونے او عورت زیادہ تو زیادہ بڑھ چڑھ کے صدقہ خیرات کریا کر دیے. آقا جی نمازاں دی پابندی تہجد دی پابندی صدقہ خیرات کثرت کرنے والی سنت عام دے نال آقا سونے غیر انہا، میں نہیں کہتا نبی دا فرمان ہے، غیر انہا تؤذی جیرانہا بلسانہا قالت ہی فی النار. آقا سونے یہ عورت نمازی بھی ہے، تہجد گزار بھی ہے، صدقہ خیرات بھی کر دی، لیکن آقا سونے پڑوسیاں نو گالیاں دینے والے، پڑوسی بڑے پریشان ہیں، پڑوسی بڑے تنگ نے، گوانڈی بڑے پریشان نے. لوگوں طرح تیار نہ سننا ہے. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے ہمسایوں تنگ کرنے والی، ہمسایوں جناب بدتمیزیاں کرنے والی، نبی پاک دا فرمان ایسی عورت عبادت تک کم نہیں آن گیا، ایسی عورت جہنم دا ایندھن بن جائے گی. یہ عورت جہنمی ہے، میں نہیں کہتا، رسول اللہ نے فرمایا. اللہ سانو تنگ کرن تو بچا کے رکھے، پر ساڈا پھڈا ہی گوانڈیاں نال، ساڑیاں لڑائیاں گوانڈیاں نال، بچوں تو لڑائی، برتنوں تو لڑائی، پانی تو لڑائی، صفائی تو ستھر لڑائی، باہر جناب گند سٹن تو لڑائی، روز دا تماشا بنے. ایمان اسلام دین اس بات دا تقاضا کردا ہے کہ لوگ ہمسایہ نال سلوک اپنے سکے پیو پترا طرح کرنا ہے. یار جیتے اللہ پاک نے والدین حقوقوں نے بیان کیتا، اوتھی اللہ پاک نے ہمسایہ دے حقوں میں بیان کیتا. کدی غور تا کرو، جیتے اللہ نے اپنی بندگی دا حکم فرمایا ہے، اسی آیا مبارکہ دے اندر اللہ پاک نے ہمسایہ دے حقوقوں میں بیان فرمایا ہے. اگر یہ کہہ دے تو مبالغہ نہیں دے. اب سنو، میں تو کہا کرنا، اگر نماز پڑھنا عبادت ہے، قرآن دی تلاوت کرنا عبادت ہے، ذکر اذکار کرنا عبادت ہے، ماں پیو دی خدمت کرنا بھی عبادت ہے، تے گوانڈیاں چنگا سلوک کرنا بھی، یہ بھی عبادت ہے. اللہ سانو غور کرن دی توفیق دے دے. والجار ذل قربا والجار الجنوبی، پڑوسیاں نال گوانڈیاں نال ہمسایاں نال چنگا سلوک کرنا ہے. رات رات یا نہ سننا ہے. امام الانبیاء جناب محمد رسول اللہ، بولو بولو بولو. دو باتیں رہ گئی ہیں، میں گل مکان لگا. توجہ فرم، ہمسایہ دے حق بیان کا. پہلا حق میں دسے ہے ہمسایہ دی عزت دا خیال کرنا ہے، ہمسایہ دی عزت دا خیال کرنا، انہاں دی آبرو دا خیال کرنا ہے. اور دوسرا دسیا انہاں نے تحفے تحائف دا تبادلہ خیال کرنا ہے. اور چوتھا حق دسیا کھانا کھلانا، انہاں دی بھوک پیاس دا بھی خیال کرنا ہے. اور چوتھا حق دسیا کہ انہاں نے تنگ نہیں کرنا، پریشان نہیں کرنا، انہاں نے اچھا سلوک کرنا ہے، احسان کرنا ہے. اور سنو پنجواں حق، ہمسایہ بیمار ہو جائے، گوانڈی بیمار ہو جائے، پڑوسی بیمار ہو جائے، او دی تیمارداری بھی کرنی ہے. اسی کلمہ نبی دے پڑھے ہیں نہیں، انبن ہو جاندی. مرد کر رہے ہیں پڑوسی سکے یہ بھیناں بھائیاں طرح ہویا کر جی. بھیناں بھائیاں بندے دی انبن ہو جاندی، ہمسایاں نال بھی ہو جاندی، اکثر بیشتر ہو جاندی. لیکن وہ تو جناب کنڈی پا لینی، تو وہ دماغ وچ وہ بات رکھنی، یہ اسلام اس بات کی اجازت نہیں دیندا. ناراضگی جھگڑا وقتی ہوندا ہے، جنی دیر بوں بلا رہا، اتنی دیر بول بلا رہا ہو رہا، ٹھیک ہے، جدو جدا ہوئے دل اپنا صاف کرو. اسلام اس بات کا تقاضا کرتا. جس طرح بھیناں بھائیاں دے درمیان اختلاف ہے، گوانڈیاں نال بھی اختلاف ہو جاتا ہے. وہ بیمار ہے نہیں جانا، نہیں پوچھتا، نہیں تیمارداری، نہیں خیال کرتا. حالانکہ اللہ کی عزت کی قسم دیکھے آئے، بیماری کو پریشانی کو دکھ آئے، رشتہ داروں بعد خبر ملتی، ہمسایاں پڑوسیوں نے پہلے پتہ چل جایا کر دیں. اس بات جنہوں سب تو پہلے حق بنتا ہے، حق انہوں نے بندے سب تو پہلے آ کے خدمت کرن، وہ سب تو پہلے آ کے مدد کرن. وہی جناب رس کے بیٹھے نے. حالانکہ جیسے نبی دا کلمہ پڑھے ہے، یارو سنو، جیسے نبی دا کلمہ پڑھے ہے، وہ میرے محمد کریم تا جا کے یہودیاں نے بھی پوچھ لیں دے. کدی غور کیتا ہے؟ بخاری دی روایت پڑھا لگا، کتاب الجنائز ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम दे कोल एक यहूदी नौजवान रोजाना आया करदा, नबी पाक नबी दी हदीसां ते फरमान सुनिया करदा, कलमा नहीं पढ़िया, नबी पाक ने बड़ी मुहब्बत बड़ा प्यार करदा, नबी पाक ने बड़ी रिस्पेक्ट दे दी, बड़ी मुहब्बत कर दे, रोजाना इन्हों बड़ा प्रोटोकॉल देना, इन्हों रोजाना आना, हदीसा सुन के टुर जाना, नबी दी सियारत करके टुर जाना, फरमान सुन के टुर जाना। मेरे आका ने एक दिन सहाबा ने पूछा, सहाबा यहूदी बच्चा पहले रोजाना आंदा सी, हुण क्यों नहीं आंदा? पहले डेली आया करदा, कई दिन तो मैं गैर हाजिर पा रहे, कि आका सुन यहूदी बच्चा बीमार है। सुनो आका जी यहूदी नौजवान बीमार है, आका जी मौत हयात दी कशमकश के अंदर, वाह नबिया तेरी आला सीरत सच के दावा, वाह नबिया तेरे अखलाक करीमा तो लखवार कुर्बान जावा। अलोगो तरा तैयार ना सुनना, इमामुल अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने अपने 2-4 साथियों नाल ले आए और मेरे आका यहूदी लड़के दी तिमारदारी वास्ते जा रहे ने। क्यों ना जांदे, क्यों ना मेरे आका जांदे, अल्लाह दा कुरान बोले आए, फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, फबिमा रहमतिन मिनल्लाहि लिनता लहुम वलौ कुन्त फद्दन गलीज़ल क़ल्बि लंफद्दू मिन हौलिक फ़अफ़ु अन्हुम वस्तग़फिर लहुम वशाविरहुम फिल فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ اللہ سانو بھی اللہ درفی دے دے، اللہ سانو بھی بڑا پن دے دے، اللہ سانو فراغ دلی دے دے، اللہ ساڑا دل صاف رکھے، کہو آمین۔ توجہ فرمانا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تلے گئے، یہودی لڑکے دی تمارداری واسطے گئے، یہودی میرے آقا یہودی بچے دی بیمار پرسی واسطے چلے گئے۔ حضرات رات یا نسن میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جا دروازہ کھٹکھٹایا، جا دروازہ نوکھیا، باہروں نا اس نوجوان دا باپ نکلیا، باہر آئے، دیکھے سامنے محمد کریم کھڑے نے صلی اللہ علیہ، کہیں دے خریت نہ لائے دے، خیر نہ لانا ہے۔ آقا فرمان لگے پتہ چلیا تیرا بیٹا بیمار ہے، میں تیمارداری واسطے آیا۔ اور یار سنو، اور نکیا نکیا گلنا اپنے دل و دماغ چ رکھن والے ہو، اور نکی نکی گلتے گوانڈی را جینا مرنا مکانے والا سنو، اے او یہودی دے اس نوجوان دا باپ او ہے جرا میرے محمد کریم نو شہید کرن دے روزانہ دے بنیاد دے پروگرام دے پروپوگنڈے کرتا ہے۔ کدی سوچے ہے کو موقع ملے نبی نو شہید کر دیتا جائے؟ اللہ اکبر۔ سامنے دیکھیا میرا آقا فرمان لگا، سنیا تیرا بیٹا بیمار ہے، تیمارداری واسطے آیا، آجو۔ آقا اندر تشریف لے گئے، جا کے بچے نے خیر پوچھیا، دریافت خریت دریافت کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ تے نال میرے آقا نا قریب ہو کے بیٹھے نے، آقا بڑی محبت نال بڑے اطمینان دے نال اللہ دی توفیق نال اللہ دی رحمت نال میرے آقا فرمان لگے اسلم و تسلم۔ یار جایا کر گوانڈی کول، ہو سکتا تیرے جانوں دا فائدہ ہو جائے، ہو سکتا تیرے جانوں دا ایمان سلامت ہو جائے، ہو سکتا اتنا بیمار ہوئے کہ آخری سانوہ تو جائے گا، کلمہ توحید دی تلقین کرے گا، وہ ایمان تے ختم ہو گیا، تیروں اور کی چاہیے ہے۔ آقا فرمان لے اسلم تسلم، نوجوانا کلمہ پڑھ مسلمان بن، اللہ سلامتی دینال جنت مہمان بنائے گا۔ اس نوجوان نے کلمے سنے، باتاں سنیا،
اپنے ابو نو اکھاں اکھاں نال مشورہ کر کے پوچھیا نبی دی گل مننا کہ نہ مننا، آکے لگا کہ نہ گل لگا۔ ابو جی محمد کریم کی کہندے پے نے، باپ کہن لگا بیٹے نبی گھر چل کے آ گئے نے، نبی گھر چل کے تاج آ گئے نے، اللہ اکبر کا ایویں دا موقع رود رود نہیں ملنا۔ نبی گھر چل کے آئے نے، موڑ دیاں چنگے نہیں لگ دے اتے ابل قاسم، او میرے پتر جویں محمد کریم کہندے نے اوہی کر لے۔ ویکھ انہیں جلدی جلدی کلمہ پڑھنا شروع کیتا ہے۔ نبی نے کلمہ پڑھائے، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ انہیں کلمہ پڑھے، نبی دا صحابی بن گیا۔ الگو درہ تیان نہ سنو، ادھر کلمہ مکمل ہویا تے نالی موت دا پیغام آ گیا۔ دل اپنا صاف کر، اپنا دل صاف کر۔ اللہ اللہ میں تو ایک جملہ بڑے توجہ نال تینوں بھی سنانا چاہنا، میں تو بولیا کرنا ہے۔ اتو ٹرن جنازے گبروਆਂ دے، گل پین لباس فقیراں دا۔ کر دے گا معاف، جدو ٹائم ہے کہ نہ کر دے گا، تینوں پتہ ہے زندگی دا۔ اتو ٹرن جنازے گبروਆਂ دے، او گل پین لباس فقیراں دا، پھٹڑے تو لیراں جسم دیاں، بس رہے نشان شریراں دا۔ ایتھے رونا پوے شہزادیاں نو، ایتھے رونا پوے شہزادیاں نو، اتے مندائی حال وزیراں دا۔ ایو تے تدبیراں دے چارے نہیں چل دے، جتے تیر چلے تقدیراں دا۔ او دولتاں تے مان نہ کر، پیسے تے مان نہ کر، اپنے کاروبار دی بزنس تے فخر نہ کریا کر۔ میں دیکھیا تو بھی دیکھیا ہونا ہے، کاکا اڑدی نے لکھاں پتیاں دے، اے پھر ہنیر سویرے دا، اے تے اوندی دس دی سبنا نو، بن جاندی کا بنیرے دا۔ مالک جا سوندے قبری نے، میں بھی جانا تو بھی جانا ہے، مالک جا سوندے قبری نے، او در وجدائی وس دے ڈیرے دا، او جد کامن واسا کرنا ہے کی چائی محل او چیرے دا۔ او پانی تے تر دیا بلبلیا، ایک ایمان تیری زندگانی ہے، پانی تے تر دیا بلبلیا، کی ایمان تیری زندگانی ہے۔ دل نہ لاوی اس دنیا تے، اے دنیا آنی جانی ہے، چلے چکھڑ عجب نے موتاں دے، تو پانو بدلے چھاوانے، ان دور وسیندیاں پینانو نہیں ملنا آن پراوانے۔ حضرات عرض کرنا چاہنا، انہیں کلمہ پڑھیا نا تے نال ہی موت دا پیغام آیا ہے۔ میرے آقا دی اکھاں چوں آنسو آ گئے، یہ خوشی دے آنسو نے، اللہ دی حمد بیان کر دے آنسو آئے۔ الحمدللہ الذی، الحمدللہ الذی انقذہ بی من النار۔ میرے اللہ میں تیرا شکر ادا کرنا، اللہ تیری تعریف، اللہ تیری حکم دے نال، تیری دیتی ہوئی توفیق دے نال۔ اللہ میری اعلیٰ درفی بڑے پن دا نتیجہ میں اعتمارداری واسطے آیا، پوچھن واسطے آیا۔ اے میرے اللہ تیری تعریف، تیرا شکر ہے اللہ تیری توفیق دے نال۔ انہیں کلمہ پڑھے اس بچے نو جہنم کو بچا کے دے جنت دا مہمان بنا چھڑے آئے۔ ہمسایہ بیمار ہوئے نا تو بھج کے جایا کر، دوڑ کے جایا کر، انتظار نہ کر، فوری جا۔ ہو سکتا ہے تیرے جان دی وجہ تو دی جان بچ جائے، یا تیرے جان دی وجہ تو دا ایمان بچ جائے، تو نہیں جانتا۔ اور سیانے کہتے ہیں جیسا کرو گے ویسا پرو گے، ضرورت سانو بھی پہ سکتی نا۔ ہاں بیمار میں بھی ہو سکنا، ضرورت میں نے بھی پہ سکتی، بھوکا میں بھی ہو سکنا، لوڑ میں نے بھی پہ سکتی، مدد ہی میں نے بھی ضرورت ہے۔ جیسا کرے گا ویسا پڑھے گا۔
عزت کرے گا عزت کروائے گا، عزت دے گا عزت ملے گی، مدد کرے گا مدد کروائے گا۔ ہاں گا سونے کھانا کھلائے گا تینوں بھی وقت آئے گا کھانا مل جائے گا۔ اگر غریب آدمی اگر اپنے پڑوسی اللہ اللہ انہوں تنگ نہیں کرے گا انشاءاللہ تینوں بھی کو نہیں ستائے گا۔ سونے اگر یہ دکھ ونڈے گا یہ پریشانیاں ونڈے گا، اگر یہ جناب یہ زخمت جا کے مرم لگائے گا وقت آئے گا اللہ تینوں بھی ایسا ہمسایہ نصیب فرمائے گا، تیری عزت انشاءاللہ سانجا بن جائے گا۔ اللہ کو دعا کرنا اللہ اپنی رحمت دے نال ہمسایاں دے پڑوسیاں دے گوانڈیاں دے صحیح معنی وچن اللہ حق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ میں پچھلے جمعے بھی گزارش کی تھی، اجے پھر میں کہنا چاہنا فقط نمازاں نال جنت نہیں تے لب جانی، فقط روزے رکھن نال جنت نہیں تے لب جانی، فقط صدقہ خیرات کرن نال جنت نہیں تے لب جانی، نال نال ہمسایاں دا حق دا بھی خیال کرنا پینا ہے، پڑوسیاں نے جناب انہاں بھی سنبھالنا پینا ہے، اپنے ہمسایاں دے حقوق دا بھی خیال کرنا پینا ہے۔ جب تک اسی اللہ دے بندے دا حق ادا نہیں کریں گے تب تک ساڑیاں نمازاں دا انہاں روزیاں دا اور انہاں ساری نیکی دا سانو فائدہ کوئی نہیں ہونا۔ میں اللہ کو دعا کرنا اللہ سبحانہ و تعالی اپنی رحمت نہ سانو حقوق العباد ادائیگی دا خیال کرن دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات، آخر دعوانا الحمد للہ رب العالمین۔